گھر کوئی بوٹا لایا ہویا ہووے نا، رکھ لایا ہویا ہووے خاص طور تے، تے اوندا ہور کوئی فائدہ ہووے یا نہ ہووے، ایہہ ضرور ہوندا ہے کہ پکھنو جناب اوندے اتے بیٹھے رہندے نیں آ کے۔ اور ایندے اتے وی جناب ماشاءاللہ پکھنو جیہڑے نیں، اوہ ہر ویلے بیٹھے ہوندے نیں۔ تے اونج وی بندہ اک ویکھے وی تے اک واری بندے دا دل خوش ہوندا ہے۔ اور اک کوار گندل دا وی لگا ہویا ہے۔ نال ایہہ جاتکاں کوئی گملے دے وچ ہی کوئی لائی ہے۔ چھت دے اتے دل تے ہے کوئی گارڈننگ دا کوئی بندہ کوئی لاوے، لیکن خالی دل ہون نال کافی نہیں ہوندا۔ نال بندہ ہمت پکڑ لوے نا، فیر کم ہوندا ہے۔ تے فی الحال میں بس صرف سوچن تے رکھیا ہویا کم۔ تے بہرحال اللہ تعالیٰ خیر کرے۔ تے ساریاں نوں چاہیدا کہ اپنے اپنے گھراں دے وچ نا خاص طور تے رکھ لین واسطے جگہ تھاں ضرور رکھو۔ جدوں وی گھر بناؤ، اوندا نقشہ بناؤ تے وچ رکھ واسطے تھاں ضرور رکھو۔ ایہہ میں وی جیسے گھر بنایا تے ایہہ رکھ واسطے لازمی جگہ رکھی آہی۔ تے ہن اللہ دا شکر ہے کہ اک خرمانی دا بوٹا ہے اور اتے ممٹی توں وی اللہ دا شکر ہے کہ اتے نکل گیا ہویا ہے۔